جی سجنو، دو دوہڑے تے دو شعر لے کے تہاڈے واسطے حاضر ہاں۔ اج دے ساڈے شاعر میاں سید علی سید کاواں، شورکوٹ جھنگ والا، تے دوسرے شاعر نیں مہر فیاض پروانہ سیال۔ فرمائشی دوہڑے نیں۔ تسی وی جے اپنے دوہڑے چاہندے ہو کہ اسی پڑھیے تے دو دوہڑے اجیہے بھیجو جنہاں دا خیال ملدا ہووے، شاعراں دا جیہڑا دور وی اکو جیہا ہووے تے قد کاٹھ وی اکو جیہا ہووے۔ تسی وی بھیجو سانوں، تے اسی تہاڈے دوہڑے پڑھ دیساں گے جی۔ پہلا دوہڑا پڑھدا میاں سید علی دا جی۔ کم ظرف انسان دا سنگ نہ کریے، ہوندا بالکل تیرھواں تال اے۔ کھلے پیر تے چھوڑ کے مل ویندا اے، جداں آوے وقت زوال اے۔ لج سنگت دی سید ہن راٹھ پلیندے، جتھوں قدم جھلیندن جھال اے۔ ہووے نسلی سجن تاں اوکھ دے وچ کھلا رہندا موڈھے نال اے۔ دوآ دوہڑا سنو جناب، ساڈا جیہڑا مہر فیاض صاحب دا دوہڑا جی۔ ہووے بخت تاں سید جیہے سنگتی ہوندن، اس ویلے موڈھیاں نال اے۔ ہن چیندے قسماں توڑ دیاں، آپے بن ویندن بھائیوال اے۔ اداں فیاض عروج دی چڑھتل توں، ہن رکھدے سجن سنبھال اے۔ اکھیں ویہدیاں یار کھڑی ویندن، جداں آوے وقت زوال اے۔ ویڈیو چنگی لگے تاں لائک، فارورڈ تے شیئر کر دیو۔